بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال اے سجنو مترو؟ ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا کہ تسیں اللہ پاک دے فضل، کرم، شکر، رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تہاڈا اپنا اشفاق احمد تے تسیں دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ تے اج نیں دو تن ادھورے کم جیہڑے نیں اوہ انشاءاللہ پورے کراں گے، کیونکہ فرسٹ تے جناب اک نا 3 سال پرانا میرا موبائل خراب سی، اوہ شاپ توں لینا اے۔ اوہ موبائل شاپ والے بھائی دی کال آئی سی کہ بھائی جان، موبائل تہاڈا ریڈی اے بالکل، تے آ کے تے لے جاؤ۔ تے انشاءاللہ چلنے آں پہلے، سب توں پہلے نا موبائل لینے آں شاپ توں، تے باقی فیر دوسرے جیہڑے دو تن کم نیں، اوہ وی انشاءاللہ تہاڈے نال ضرور شیئر کراں گے۔ تسیں ساڈے نال جڑے رہیو۔ الحمدللہ جی، جا رہے آں موبائل والی شاپ تے۔ جناب، کم بہت خراب ہو گیا اے۔ بازار وی آ گئے آں تے بارش وی آ گئی اے تے اتوں نا رش وچ وی پھس گئے آں۔ تسیں دیکھو جناب، جام لگا پیا ہر پاسے، بہت لمی دور تک قطار لگی ہوئی اے۔ اللہ خیر کرے کہ جی جناب چھیتی ہی ٹریفک کھل جے۔ اسیں وی جاواں گے ایس سائیڈ نوں، کھبی سائیڈ نوں، لیفٹ نوں، تے لیکن ایہہ کہ ہن رش بہت زیادہ اے۔ الحمدللہ، اللہ پاک دے فضل کرم نال جناب، شکر الحمدللہ، خیر و عافیت نال موبائل والی شاپ تے پہنچ گئے آں۔ تے جناب ہن جا کے موبائل لینے آں۔ ایہہ جناب موبائل والی شاپ۔ تے اسیں الحمدللہ خیر و عافیت نال موبائل والی شاپ تے پہنچ گئے آں جی۔ السلام علیکم۔ کی حال اے شیر بھائی؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت اے؟ موسم بھائی، کی حال اے؟ ٹھیک ہو؟ الحمدللہ جی، خیر و عافیت نال موبائل والی شاپ تے پج گئے آں تے تقریباً 3 مہینے توں بعد نا موبائل لین واسطے واپس جا رہے آں۔ اوہ پتہ نہیں ٹھیک ہو گیا کہ نہیں۔ لو جی، الحمدللہ موبائل جناب گیا مل۔ ٹھیک اے، ایہنوں آن کر کے دیکھنے آں کہ بیٹری وی ایہدی ہے کہ نہیں۔ بھائی ہوریں کہہ رہے نیں بیٹری بالکل ڈیڈ اے تے انشاءاللہ جا کے ایہنوں چارج لگانے آں، امید اے کہ صحیح چلے گا۔ لو جی، شکر الحمدللہ موبائل جناب مل گیا۔ ہن جا کے نا کارخانے ایہنوں چارجنگ لگا کے چیک کراں گے کہ موبائل صحیح ہویا کہ نہیں۔ بھائی نے بھائی تسلی کیتی اے تے ساڈی طرفوں بالکل اوکے اے، 100% بالکل ٹھیک اے۔ اسیں انشاءاللہ ہن جا کے چارج لا کے چیک کراں گے کہ آیا کہ موبائل بالکل ٹھیک ہو گیا کہ نہیں۔ تے ساڈے نال جڑے رہیو۔ باقی جیہڑے تہانوں دو کم دسے سن، اوہ وی انشاءاللہ تہاڈے نال ضرور شیئر کراں گے۔ الحمدللہ جناب، موبائل جناب لے لیا تے ہن جا رہے آں سیکنڈ جیہڑا کم سی اوہدی طرف، اوہ وی انشاءاللہ پورا کرنے آں۔ سیکنڈ کم واسطے جناب ہن شاپ لبھنی پئے گی، کیونکہ اوہ وی کم جیہڑا نا بہت ضروری اے، اوہ وی اج ہی انشاءاللہ نا فنش ختم کرنا اے۔ اتفاق الیکٹرک سٹور جانا اے جناب اسیں، اتفاق الیکٹرک سٹور تے۔ تے اوہ بندے نے لوکیشن تے دسی سی، لوکیشن۔ ایہہ جناب اتفاق الیکٹرک سٹور جناب آ۔ اصل نا بیبیاں نوں جاچ نہیں ہوندی گڈی دی۔ ایہہ جناب آ گیا اتفاق الیکٹرک سٹور۔ ایتھے جناب چلنے آں اسیں۔ ٹھیک ہو گیا۔ ایہہ جناب اتفاق الیکٹرک سٹور تے پہنچ گئے آں۔ سیکنڈ کم اے جی نا، ساڈیاں نا دو موٹراں سڑ گئیاں نیں، اک ایہہ والی اے اور اک ایہہ والی اے۔ ایہناں دی ویلڈنگ کروانی اے تے ایہہ جناب لے کے جا رہے آں ہن اپنے نا دکان تے، اوہناں جا کے پچھنے آں آیا کہ سڑکدیاں نیں کہ یا بچدیاں نیں۔ سلحانہ اے اوہدے یار، حکیم صاحب دے۔ جی بھائی صاحب، کی حال جی؟ ٹھیک جے؟ بڑی مہربانی۔ صحت ٹھیک جے؟ بھائی ہوراں کہیا جی میٹر نال نا چیک کراں گے کہ کی مسئلہ اے۔ لو جی، میٹر نال نوں جناب بھائی صاحب ہوری چیک کر رہے نیں کی فالٹ اے، لیکن ایہہ کہ میٹر نال وی نہیں اوہ کرنٹ پاس کر رہی۔ دیکھو کی معاملہ بندا اے، کی نہیں بندا۔ لیکن اگر میٹر نال وی نہیں نظر آ رہیا فالٹ نا، استاد کہہ رہے کھولنے پئے۔ ہاں جی، اوہ۔ ایہہ کھولن لگ پئے نیں استاد ہوری، اللہ خیر کرے جی۔ ٹھیک اے فیر، ہن سڑک تے کھلونے آں، ویکھنے آں ودھی اے کہ گھٹی۔ لو جی، موٹر گئی جے کھل تے ایہہ وچوں ساری دی ساری سڑی اے۔ استاد کہہ رہیا جی ایہنوں دوبارہ نوں وائنڈ کرنا پئے گا۔ لو سجنو تے مترو، دو کم ہو گئے نیں کمپلیٹ۔ موٹراں دوویں جنی نوں کہہ رہے نیں جی دوویں سڑی دیاں نیں تے ایہہ تہانوں وائنڈنگ ای کراؤنی پینی اے۔ تے اوہ دے گئے آ ہن الیکٹریشن نوں تے اوہ صبح ملنیاں نیں موٹراں تے چلنے آں فیر انشاءاللہ فیکٹری واپس۔ الحمدللہ جی، اللہ پاک دے فضل شکر نال جناب خیر و عافیت نال فیکٹری واپس پہنچ گئے آں۔ دونوں کم الحمدللہ کمپلیٹ ہو گئے نیں۔ تے جناب ایہہ سی ساڈا اج دا چھوٹا جیہا ولاگ۔ تے سانوں دیو اجازت، اپنا بہت سارا خیال رکھیو، دعاواں یاد رکھیو۔ فی امان اللہ، اوکے، اللہ حافظ۔